لٹا دینے رقص اور سرور دیاں محفلاں وچ لکھاں کروڑاں لٹا دیتے جاں، ریس لا کے پیسے سٹے جاندے تماشیاں اُتے جوانو۔ اسے گلی دے اندر حضور دا امتی سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ گھر وچ آٹا نہیں ہے، مہنگائی کتے پہنچ گئی ہے؟ مہنگائی کس جا؟ مسلمان دا ساتھ نہیں دے گا تو کون دے گا؟ مومن دا احساس نہیں کرے گا تو مومن کان نہ کرنا، امیر المومنین کان کرنا ہی۔ مومن نہ ویکھ بھئی اس تیرے نال چنگا کیتا یا ماڑا، تو مالکاں کان ویکھ چکے اتھے زندگی صدا تو نہیں رانا۔ جدو احساس مر جاوے تا قوماں مر جاندیاں نے جوانوں، احساس نال قوماں راندیاں۔ احساس دا نام زندگی ہے جوانوں، ورنہ ساہ لین دا تے خون دی روانی دا نام زندگی نہیں ہے تو حیوان بھی لے رہے ہیں، جا کے روڈ تے ویکھو کھوتے گھوڑے بھی ساہ لے رہے ہیں۔ کھان پین دا نام زندگی نہیں ہے، لاتعداد ڈنگر مال ہیں جڑے کھرلیاں تے کھلو کے کھا پی رہے ہیں۔ کھان پین دا نام احساس دا نام زندگی ہے، احساس دا نام جوانوں زندگی ہے۔ احساس نو پیدا کر، عالم اسلام دا ساتھی بن، عالم اسلام دے نال کھلو، عالم اسلام دا وکیل بن۔ جتھے بیٹھا کر مسلمانہ، تو شیعہ تو اہل سنت ہے، تو قرآن دی بات کیتی کر، تو حضور دی بات کیتی کر۔ جنان اللہ شان تے عزت رب دیتی ہے تے قرآن جنان دی تصدیق کیتی ہے، انہاں دی حمایت کیتی کر، چاہے وہ آل رسول ہون، چاہے صحاب رسول ہون، چاہے ازواج رسول ہون، تے جنان دے تے اللہ برات جنان دے تو کیتی ہوئے، جنان دے تو رب دوری دا حکم دیتا ہوئے، وہ چاہے عالم یہودیت ہوئے یا کوئی منافق ہوئے، اس تو دور رہے تاکہ اللہ دی بارگاہ میں تو سرفراز ہو چکے۔ اے او دین آئے جوانو جس واسطے حسین او پتر بھی قربان کیتا، جڑا ٹرے آتے لگدہ ہی اکبر نہیں محمد جا رہے ہیں۔ اے او دین آئے جوانو، تسا پتر پر نال ہے، عالم اسلام روز خوشیاں، عالم اسلام روز خوشیاں، تسی پتر پر نال ہے، عالم اسلام آلیاں ہو تو نصیب ہون، تسی دوترے کھڑائے، تسی پوترے کھڑائے، تسی آجاد ہو اللہ میں دادا بنائے۔ الحمدللہ میں اپنی زندگی اولاد نو وسدیاں ویکھے حسین اکبر نہیں پرنایا۔